اوہ ساڈی سسٹر نیں اک یو کے وچ، سسٹر صبا نیں، اللہ تعالیٰ اوہناں نوں سلامت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہانڈی بنا لاں گے اور روٹی بنا لاں گے۔ چینج کر لیا، بیڈ اس کمرے میں لے گئے ہیں، ادھر چارپائی لے کر آئیں گے اس کمرے میں۔ ہاں جی، سیٹنگ چینج ہو گئی اے۔ بیڈ پہلے میں کہندی سی اوس کمرے رکھنا، فیر ایدھر رکھ دتا۔ ہن چینج کر لیا جی، کیونکہ رات نوں ہو جاندی اے سردی۔ دن تے اتنی گرمی اے، لیکن رات کافی ٹھنڈ ہو جاندی اے۔ تے فیر میں کہیا چارپائیاں ایس کمرے چ کر لاں، کیونکہ ایس کمرے چ نا بالی وغیرہ ہیگی۔ السلام علیکم پیارے بھین بھائی، کی حال چال تہاڈا؟ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ جو بھین بھائی پریشان، اللہ پاک سب دے پریشانیاں دور کرے۔ جو بیمار نیں، اللہ پاک تندرستی لمبی زندگی دے۔ جنہاں دی اولاد نہیں ہے، اللہ پاک نیک صالح اولاد دے۔ اسے نیک دعا نال دا آغاز کردے آں جی۔ اور میں سویر دی لگی ہوئی سی، کیونکہ بچیاں نوں چھٹی ہوندی اے اتوار تے ہفتے والے دن، 2 دن چھٹی ہوندی اے، تے فیر ایہہ اقرا میرے نال لائے، کوئی کم کرنا ہوئے تے۔ تے ہن بیڈ اودھر رکھ لیا اے۔ تے ایدھر ایہہ کہ باریاں وغیرہ ہے وا کمرے دیاں، تے ہوا وغیرہ اندر باہر خارج ہوندی اے۔ اوس کمرہ بالکل باری کوئی نہیں، صرف دروازہ ہی اے، بند والا حساب اے تے گرمی ہوندی اے۔ تے میں کہیا ایدھر وی آرام نال بندہ رات نوں ہلکا جیہا پکھا لا لوے کمرے چ، کہ باہر زیادہ سردی ہو گئی اے، باہر ستا نہیں جا رہیا۔ تے ایدھروں ہن جگہ کافی کھل گئی اے۔ اور ایدھروں میں کہیا جھاڑو لا لاں پرلے کمرے دے، لا لئیے جھاڑو، تہانوں میں دکھانی آں وی۔ کمرے میں۔ ہاں جی، ایدھر دیکھو جی، صفائی ایدھر اقرا نے کر لئی سی، اور سوری میں کر لئی، ایدھر اقرا نے کر لئی اے۔ ایدھر بیڈ ایدھر لا دتا اے، سامنے نہیں لایا، بس سائیڈ تے لایا اے۔ تے اقرا نے اج چٹائی وچھا تی اے جی نیچے، صفائی وغیرہ کر کے۔ میں کی کہہ رہی سی، میں کہیا رہن دے، ایتھے کیہڑا فرش صحیح لگیا، مٹی والا فرش اے، اٹاں جیہیاں، تے اوہ جدوں جھاڑو لاؤ، اینی اینی مٹی نکلدی اے بہت زیادہ۔ کہندی، نہیں مما، اج میں چٹائی وچھانی اے ایتھے۔ چلو جی، میں کہیا وچھا لو۔ تے دسیو کمنٹ چ بھین بھراوو، اج ساڈی سیٹنگ چینج ہوئی اے تے کیویں دی لگدی اے۔ کمرے این چھوٹے چھوٹے ہی آ، ویسے وی دو منجیاں، تن منجیاں آ سکدیاں۔ انکل آنٹی السلام علیکم۔ انکل آنٹی السلام علیکم۔ تے منیب تے آ کے پہلے ہی اندر بہہ گیا، کہندا، مما صفائی ہو گئی نا، میں بہن لگا۔ میں کہیا چلو تسی بیٹھو۔ ہن کردے آں جی صحن دی جھاڑو وغیرہ لانے آں۔ منیب، اب اپنا ہوم ورک بھی لکھ لو۔ ہاں، تسی لکھ لو نا، ہن بس کم جیہڑا ہے اوہ ختم ہو گیا اے، باقی جیہڑا کم ہے اوہ میں کر لواں گی۔ اور جی جھاڑو لا لیا سی اور چارپائیاں لے آئے کمرے چ، چھوٹی چارپائی ایدھر کرتی، وڈی ایدھر کرتی اے۔ دن نوں وی بندہ بھاویں ایدھر بیٹھ جاوے، بھاویں اودھر بیٹھ جاوے، اپنی مرضی تے مرضی چ بیٹھ جاوے۔ اور جی میں ہن کرن لگی چلھا صاف۔ میں کہیا کردے آں جی کچن دی صفائی، تھوڑے جیہے برتن دھون والے کچھ اوہ دھونے آں۔ اوپن کچن ہے جی ساڈا، اور جدوں ہوا چلدی اے نا تے بہت ہی مٹی پیندی اے برتناں دے اپر۔ رومال وغیرہ پائی دا وا، فیر وی مٹی لگ ہی جاندی اے۔ جدوں فیر برتن استعمال کردے آں، فیر دوبارہ دھونے پیندے آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی اسی بنان لگے آں جی مسر۔ پہلے میں پکانے سی جی ہرواں، اوہ مینوں ملے نہیں ہے، اوہ وی دال ہی ہوندی اے، اوہ زیادہ مزیدار بندے نیں۔ فیر اوہ دکان توں ملے کوئی نہیں، فیر میں مسر لے آئی جی۔ میں کہیا چلو فیر اج مسر بنا لیندے آں۔ ایہہ ہے کہ مسر جیہڑے نا وڈے چھوٹے شوق نال کھا لیندے نیں۔ پکان دا وی روزانہ دا ہی مسئلہ ہے کہ بندہ کی پکاوے، سوچی دا پہلے کی بنائیے تے کی نہ بنائیے۔ چلو جی، اج میں کہیا مسر بنا لیندے آں اور مسالہ وغیرہ وی میں لے آئی سی۔ میں کہیا کیونکہ ایہناں دے پکن تے کوئی 1 گھنٹہ تے لگ ہی جاندا مسر پکن تے نا۔ اور جی ہن میں لہسن وغیرہ چھل لیا اے، لہسن، ادرک، ہری مرچ اور ٹماٹر، پیا اے جی، دھنیا وی ہے۔ اور میں کہیا میں پیاز کٹ لواں۔ پیاز نا تھوڑا ہی پیندے دال دے وچ، دال، مسر، کوئی وی چیز ہووے نا، پیاز تھوڑا جیہا پائی دا، کیونکہ فیر زیادہ پاؤ نا پیاز تے سالن مٹھا ہو جاندا۔ بس میں تھوڑا جیہا ہی پایا، بس تڑکا لاؤن واسطے نا۔ اور ہن دھنیا وغیرہ میں ایتھے وی توڑ لیندی، سارا مسالہ بنا لیندے آں اور فیر ہی رکھدے آں جی سالن پکن واسطے۔ اب جی میں کٹن لگی ہاں مسالہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور نال ہی میں رکھ تے پیاز براؤن ہون واسطے۔ اور چلھا میں رکھ لیا نیچے، ایہہ مسر وی دھو کے رکھ لیا سی پانی پا کے۔ چلھا میں نیچے رکھ لیا، میں کہیا جگہ بہت تھوڑی اے تے کھڑے ہو کے نا ہانڈی روٹی کرنی بڑی مشکل ہو جاندی اے۔ ایتھے فیر میں کہیا چلو شام نوں سکون نال بیٹھ کے نا اور ہانڈی بنا لاں گے اور روٹی وی بنا لاں گے۔ اور جی پیاز میرے ہو گئے نیں براؤن اور ایدھر میں مسالہ وی کٹ لیا اے۔ اور اج ہوا وی چلن ڈئی اے۔ ہوا چلدی ہووے نا تے چلھے نوں سیک بہت مشکل لگدا اے۔ کیونکہ ہوا لگی جائے گی اور اگ سائیڈ تے نکلے گی، جلدی سالن وی بن۔ بسم اللہ۔ بس جی ہن سردی آ گئی اے، موسم ہو گیا چینج، گرمی ہو گئی ختم، ہواواں چلنیاں ای آ ہن، ہوا چلے گی تے سردی آئے گی۔ اور جی ماشاءاللہ مصالحہ ویکھو بھج گیا اے، پکدا پیا اے، دال ہو گیا۔ اور ہن پانے آں جی پانی، پانی پا کے فیر پا دینے آں مسر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے مسر تے میں پہلے دھو کے رکھے ہوئے سی۔ تھوڑے جیہے بھے لئیے نا مسر، بھج جان تے فیر کافی وی نرم بن جاندے نیں، اچھی طرح گل جاندے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور جی میں گوندی پئی ہن آٹا، میں کہیا آٹا گن کے رکھ لئیے، انی دیر تک سالن پکنا اے۔ چلو آٹا وی گنھیا ہوئے گا، فیر اک روٹی بنا لواں گے۔ اور جی میں گھر the rent وی دے دتا اے اور اللہ دا شکر اے بل وی بھر دتا اے۔ اور کتھوں بھریا اے جی، ایہہ وی تہانوں ضرور دساں گی۔ ماشاءاللہ جی، پک چلی اے دال۔ تھوڑا جیہا میں کہیا پانی ہور خشک ہو جاوے۔ ایہنوں رکھ دیا جی چھوٹے چلھے تے اور اک چلھے تے بنا لئی روٹی، تے گیس ہو جانا فیر بند، بعد چ بیٹھے رہواں گے جی روٹی تے۔ ادھر پا دے جی۔ اور جی ہن میں بنان لگی روٹی، سالن میرا ہو گیا تیار بالکل۔ دو روٹیاں بن گئیاں نیں۔ کھانا تیار ہو گیا جی، آ جاؤ جس بھین بھائی نے کھانا ہے جی۔ آ جاؤ جی اندر۔ منیب بیٹھا ہے جی پہلے انتظار چ، کدوں کھانا آندا تے کدوں بیٹھ کے کھاندے آں۔ آ جاؤ اقرا۔ ہاں جی، آ گئی۔ ایہہ صحیح اے، بندہ آرام نال تھلے بہہ جاندا اے۔ ہن میں کہیا تہہ لا کے رکھ دواں، سکے پئے نیں۔ اور جی میں کہہ رہی سی کہ بھین بھراواں نوں دسدے آں جی، اسیں شکر کیتا اے جی، اپنا گھر the rent وی دے دتا اے، اوہ بل وی بھریا اے۔ بڑے پریشان سی اسیں، یقین کرو اس دفعہ ساڈے کول پیسے ای نئیں ہوئے۔ بل ویسے سانوں اینا نئیں آندا، آہ 2 مہینے تے سانوں جیہڑا بل نے ایتکی سانوں تنگ کیتا نا، بس کدی اسیں اینا پریشان نئیں ہوئے۔ اوہ میں ویڈیو بنائی سی تے ساڈی سسٹر نیں اک یو کے وچ، سسٹر صبا نیں، اللہ تعالیٰ اوہناں نوں سلامت رکھے جی، اوہناں نے میری ویڈیو دیکھی تے اوہناں نے میری فیر ہیلپ کیتی تے مینوں کرائے واسطے گھر دے اور بل واسطے پیسے بھیجے۔ کہن لگے، "سسٹر، میں تہانوں پیسے بھیجدی آں بل واسطے، کرائے واسطے، تسیں دیوو اوہناں نوں۔" تے کہندے نیں کہ اللہ پاک وسیلے بناندا اے، واقعی اللہ پاک وسیلے بناندا اے جی۔ ندیم اینا ای پریشان سی، اوہناں دی طبیعت خراب ہوئی سوچ سوچ کے بئی میں ایتکی کتھوں کراں گا، کیونکہ تہانوں پتہ اے کم کم تے اینے ہے نئیں آ۔ میں کر جانی آں تے روز میں ویڈیو چ وی دسدی کہ میں جا رہی آں تے آ رہی آں، کی بندہ ہن دسے۔ جیہڑا کرنا اوہ تے محنت مزدوری کرنی اے تے گھر چلانا اے جی۔ تے اوہنوں وی جدوں دیہاڑی مل جاندی مزدوری دی تے کر آندا وا، جدوں نئیں ملدی فیر بیٹھے ہونے آں۔ تے اس واسطے اسیں بہت زیادہ پریشان سی، یقین کرو سانوں رات نیند نئیں سی آندی۔ بس اللہ اگے دعا سی، اللہ سوہنیا توں وی وسیلہ بناونا اے، تے مالک نے وسیلہ بنایا اے جی۔ تے اللہ پاک جی اوہناں نوں سلامت رکھے، اوہناں نے ساڈی ہیلپ کیتی۔ اللہ پاک تہانوں لمی زندگی دے، ساڈی سسٹر نوں، اوہناں the family نوں، اللہ پاک اوہناں دی روزی رزق چ برکت پاوے جی۔ اللہ پاک اوہناں نوں اپنے حفظ و ایمان چ رکھے۔ بہت شکریہ سسٹر تہاڈا۔ تے چلو میری جیہڑی پریشانی سی دور ہو گئی۔ چلو رکھدے آں جی کپڑے۔ اور جی ایہہ ساڈی اج دی ویڈیو سی بھین بھراؤ، فیر ملاں گے انشاءاللہ اچھے ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک شیئر کریو۔ جو وی سانوں بھین بھرا پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم، پاکستان زندہ باد، اللہ حافظ۔ اور جو وی ساڈے، تہانوں پتہ اے بئی ہوندا نا گھر چ روٹین دا کم، جو وی اسی ہر بھین بھرا نال شیئر کردے آں۔ تے ظاہر آ ایہہ وی شیئر کرنا سی کہ ساڈا تہاڈے سامنے بل زیادہ سی، اسی کتھوں بھرنا سی۔ تے ظاہر آ تے ساڈا ہیلپ ہو گئی اے، ساڈی سسٹر نے ہیلپ کیتی اے تے چلو ساڈا ایتکی مہینے ساڈا ذرا آسانی، ساڈے واسطے آسانی ہو گئی۔ تے اللہ پاک اگے وی ساڈے واسطے آسانیاں پیدا کرے۔ جنوں جی نوں کم ملدا جاوے نا، فیر سانوں پریشانی نئیں ہوندی۔ جدوں کم نئیں ملنا تے فیر ظاہر اے پریشانی اے۔